جی اے بھی ہو گیا او بھی کیتا ہی جی سونے او بھی ہو گیا تے ہن بندہ تھر تھر کمبدا پیا لرزہ بر اندام میں تے اقراری مجرم بن گیا ہوں اے دا مطلب ہے ہن تے آرڈر ملے گا کہ انو جہنم دے اندر سوٹ دیتا جائے بندہ کمب دے پیا تے کائنات دے بادشاہاں دا بادشاہ اللہ فرمان گے اے بندیا نہ پریشان ہو میں دنیا تے بھی تیرے پردے رکھے نے کنے نے جنہاں نو اسی بڑے متقی آنے ہاں بڑے پرہیزگار بڑے عبادت گزار آنے ہاں سونے اور راستے قیامت دے دن کھلنے نے دعا کریا کر اللہ قیامت دے دن دی اے ذلت کو لو بچا لے اللہ ذوالجلال فرمان گے اے سارے گناہ کیتے نہیں جی سونے ہو گئے نے تے بندہ کمب دے پیا اللہ فرمان گے اوے بندیا میں دنیا تے بھی تیرے پردے پائی رکھے نے میں دنیا تے بھی تیرے پردے پائی رکھے نے اے بڑی وڈی گل جے کسے دے عیباں تے رب دنیا تے پردے پائی رکھے میں دنیا تے بھی تیرے پردے پائی رکھے نے تے پریشان نہ ہو میں آج بھی تیرے پردے فاش نہیں کراں گا تے جا میں تینوں جنت عطا فرما دیتا نبی پاک علیہ السلام ایک بڑی معروف روایت ہے حدیث بطاقہ دے نام تے بڑی مشہور ہے علمی حلقیاں دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ایک بندے نو اللہ دے دربار دے اندر لے آندہ جائے گا 99 دفتر تے سارے دے سارے گناہاں نال بھرے نے کالے سے دفتر نے جتھوں تک نظر جاندی ہے گناہ ہی گناہ جتھوں تک نظر جاندی ہے گناہ ہی گناہ اللہ ذوالجلال فرمان گے او میرے بندے جی مالک جی فرمایا آج جو کچھ لکھے اے میرے فرشتیاں نے صحیح لکھے یا اللہ بالکل ٹھیک لکھے اللہ فرماتے نے کوئی اے دے چینا وعدہ کاٹا تے نہیں کیتا یا اللہ کوئی وعدہ کاٹا نہیں اے نا جو لکھے بالکل حق تے سچ لکھے اللہ فرمان گے کوئی عذر ہے ہی یا اللہ کوئی عذر بھی نہیں تے رب العالمین فرمان گے اسیں کسے تے ظلم کر دے رب کسے تے ظلم فرمان دے اللہ کسے تے ظلم نہیں کر دے ایک ورقہ ایک بطاقہ ایک صفحہ ایک کاغذ دا ٹکڑا اللہ فرمان گے آ لے جا تے جا جا کے اپنے عمل تلا یا اللہ 99 دفتر تے کالے سیاہ گناہاں نال تے ایڈی کو پرچی کی کرے گی فرمایا اسی ظلم نہیں کر دے جا لے جا جا وزن کرا جا کے 99 دفتر ایک پاسے ایک پلڑے اندر ایڈی کو جنی پرچی ایک پلڑے دے اندر رب نے سارے نالوں وزنی کر دیتی ہے لکھیا کی ہے اشہد اللہ الہ الا اللہ آمینہ دے لال علیہ السلام فرمان دینے زندگی چ رب تو ڈر کے ایک واراں کلمہ پڑھیا تے او دی برکت نہ اللہ نے جنت دا حقدار بنا دیتا ہے بھی حقیقت جے ویکھیے اپنے عملاں والے میرے مالکم جے ویکھیے اپنے عملاں والے تے کچھ نہیں ہو ساڈے پلے تے جے ویکھیے تیری رحمت والے جے ویکھیے تیری رحمت والے پھر بلے ہی بلے بلے
اصل گل تے اے دے نہ بننی ہے، ورنہ حشر دا میدان معمولی گل نہیں دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام کولوں پوچھیا گیا، میری تے تواڈی اما جان حضرت ماں جی عائشہ صدیقہ عرض کر دیا نے، سونیو اس میدان دیاں بڑیاں ڈاڈیاں گلاں تساں دسیاں تے سنائیاں نے، آقا اتوں دیاں بڑیاں سختیاں تساں بیان فرمائیاں، تے سونیو ایک گل تے دسو اوتھے سانو بھی کتے یاد کرو گے کہ نہیں؟ کہہ کون رہی ہے، پوچھ کون رہی ہے؟ جنوں جبریل دے سلام آندے رہے، پوچھن والی ہستی تے شخصیت کون ہے؟ جدی صفائی اندر اللہ نے قرآن دیاں 18 آیتاں نازل فرما دیتیاں نے۔ پوچھن والی ہستی کون ہے؟ جنوں رب العالمین نے آمنہ دا در یتیم جدا شوہر بنایا، جنوں نبی پاک علیہ السلام دے بستر نصیب ہوئے۔ پوچھن والی او اما جان نے، اللہ دے پیارے نبی جی ایک گل تے دسو، اس قیامت دے دن کتے سانو بھی یاد کرو گے کہ نہیں؟ تے لاہوریو میں رب دا واسطہ دے کے ایک گل کہنا چاہنا، ایویں اساں منصوبے بنائے نے تے پروگرام بنائے نے، میں فلانے دا پلہ پھڑ کے ٹر جاں گا، سانو نمازاں دی کی لوڑ ہے، میں فلانے دا مرید ہاں، میں فلانے دا مرید ہاں، اور جناب سانو نمازاں دی کی لوڑ، سانو روزیاں دی کی ضرورت ہے، تے کہن والے بے نصیب بھی کہہ چھڑدے نے، اور جناب جے ساڈی مریدی تے ساڈی بیعت کرنی ہے تے پھر تانوں کی لوڑ ہے نمازاں تے روزیاں دی؟ آ ویکھ لے سوال کرن والا کون ہے تے جواب دین والا کون ہے؟ اللہ دے پیارے نبی جی اے فرماؤ نا، اس قیامت دے دن کتے سانو بھی یاد کرو گے کہ نہیں؟ تے او ذات جواب دین والی ہے جنہوں اللہ نے معصوم عن الخطا بنایا، جنہ دا گناہ تے جرم تے غلطی ہے ہی کوئی نہیں۔ جواب کی دے رہا نا؟ آپ فرمان دینے عائشہ اے پیاری عائشہ، 3 جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ 3 جگہ ایسیاں لاہوریو، 3 جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ سونیو کیڑیاں؟ آپ فرماندے نے اند المیزان، ایشا پیاری ہے جتے عملہ نو تولیا جانا ہے ہوتے کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ نمبر 2، جتے عمال نامے ہتھاں چ دیتے جانے نے اوتھے بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ تے ایشا پیاری ہے جدوں پل سرات تو لنگنا ہے ادوں بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا، اللہ ذوالجلال فرماندے نے آج احکم الحاکمین دا دربار لگا، اللہ ذوالجلال ولی کرام آج حساب و کتاب دا سلسلہ جاری فرما رہے ہیں۔ تے رب العالمین نے کئیاں خوش نصیبانوں کئیاں پاگاں والیانوں دعا کر خاں اللہ سانو سارے آنو سجے ہاتھ وچ نام اعمال نصیب فرما دے، سجے ہاتھ وچ نام اعمال مل جائے۔ اللہ فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِیَمِینِهِ، قرآن میں تیری عظمت تو صدقے جاواں تے سارا جہان قربان کراں تے حق ادا نہ ہوئے۔ اللہ ذوالجلال فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِیَمِینِهِ فَیَقُولُ ہَاؤْمُ اقْرَءُوا کتاب
حسابیا انی ظننت انی ملاقن حسابیا فہو فی عیشت راضیا فی جنت عالیہ قطوفها دانیہ کلوا واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ۔ ایک نصیباں والا آئے گا، ایدے سجے ہاتھ وچ نام اعمال دیتا جائے گا۔ کدی تساں اندازہ کیتا میٹرک دے امتحان چوں، ایف اے دے پیپراں چوں، بی اے ایم اے دے پیپراں چوں جب بچہ چنگے نمبر لے کے پاس ہو جائے اپنا رزلٹ کارڈ لئی پھر دا، کدی امی نو وکھاندا، کدی ابو نو وکھاندا، کدی یاراں بیلیاں نو وکھاندا، کدی سجنا ساتھیاں تے استاداں نو وکھاندا تے آندا کی ہے آ ویکھو جی میرا کارڈ ویکھو میں پاس ہو گیا ہوں، میں کامیاب ہو گیا ہوں۔ تے آ نصیباں والا جنہوں نام اعمال اللہ سجے ہاتھ وچ عطا فرما دیں گے، اج میدان معاشر چ ٹریا پھردا تے نال آندا ہاؤ مقراؤ کتابیا، ہاں بھاگاں والیا نصیباں والیا ہاؤ مقراؤ کتابیا، اور لوگوں میری چٹھی پڑھ لو، میرا خط پڑھ لو، میرا نام اعمال پڑھ لو۔ میں تے اگے ہی جاندا سا، مینوں پہلے ہی گمان سی، مینوں پتا سی میں احکم الحاکمین دے دربار دے اندر پیش ہونا۔ اللہ فرماندے نے محبوب سونےو اعلان فرما دیو پھر ایز خوش نصیب دی خوشی دا ٹھکانہ ہی کوئی نہیں ہوئے گا۔ تے ایک دوجہ بے نصیب آیا، اس ظالم دے کھبے ہاتھ وچا مال نامہ مل گیا۔ اللہ فرماندے نے وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ مَا أَغْنَىٰ عَنِّي مَالِيَهْ هَلَكَ عَنِّي سُلْطَانِيَهْ خُذُوهُ فَغُلُّوهُ ثُمَّ الْجَحِيمَ صَلُّوهُ ثُمَّ فِي سِلْسِلَةٍ ذَرْعُهَا 70 ذِرَاعًا فَاسْلُكُوهُ۔ اس بد نصیب دے کھبے ہاتھ وچ اعمال نامہ دے دیتا گیا، نالے روندا تے کرلاندا پیا تے نال آندا یا لیتنی لم اوتا کتابیا، ہائے میری بد قسمتی تے بد نصیبی، مینوں نہ ہی اعمال نامہ دیتا جاندا۔ ایک ایسی کتاب ہے لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها ووجدوا ما عملوا حاضرا ولا یظلم ربک احدا۔ کیسی کتاب ہے، اے دے وچ تے اشارے کنائے بھی نہیں چھڑے گا، وڈیاں تو وڈیاں گلاں بھی لکھ دیتیاں گئیاں۔ اور نوجوانوں میری قوم دیو شہبازو، میں رب دا واسطہ دے کے ایک گل کہنا چاہنا ہوں، ویکھیا جے کتے اپنیاں جوانیاں اللہ دی نافرمانی دے اندر برباد نہ کر لیا جے، کتے رب دی مخالفت دے اندر برباد نہ کر لیا جے، ساری ساری رات نیٹ دے پیکج لگا کے، ساری ساری رات فیس بک دے اے جناب پیکج لگا کے دے غیر محرمانہ گفتگو کرنے والو، اپنے رب نو ناراض کرنے والو، اپنے نبی دیاں سنتاں دی تے احکامات دی مخالفت کرنے والو، خدا را کتے ایسا نہ ہوئے کہ کل رب دے دربار دے اندر پیش ہوئیے دے سوائے ذلت رسوائی دے ساڈا مقدر ہی کوئی نہ بنے۔ آج جیڑا کوئی گانا، آج کوئی گندا کلپ، آج کوئی اللہ رسول دی نافرمانی والا کلپ تو اپلوڈ کر دیتا ہے تے تو موقع تے ہی فوت ہو گیا، خدا نخواستہ اے جدوں تک چلدا رہے گا تینوں قبر وچ پیاں برابر دا عذاب لبدا رہے گا۔
جنی دیر تک چلدا رہے لوگ ویکھن گے لوگ سنن گے تے رب العالمین دے دربار چو تے ویکھنا ہی ہے نا. ایک حرف دا وعدہ گھاٹا نہیں. تیرے موڈیاں تے بیٹھے نہیں تیرے موڈیاں میرے موڈیاں تے تیرے موڈیاں تے بیٹھے نہیں. دو بندے خدا نوٹ کر دے تیری او ایک ایک ادا. ذرا سوچ سمجھ کے ذرا سوچ سمجھ کے آ ڈائری لکھا جڑی حشر نو رب نے ہے دینی وخا. او ایویں مفت چنا عاشق ایویں مفت چنا عاشق نبی دا صدا پہلا سیرت تے صورت نبی دی بنا. ایسا نہ ہوئے قیامت دے دن نام عمال کھبے ہاتھے جو مل گیا تے آندہ یا لیتنی لم اوتا کتابیاں ولم ادر ما حسابیاں یا لیتہا کانت القاضیاں ما اغنا انی مالیاں. ہائے میری بد نصیبی میں تے ارباں کھرباں دا مالک سا میں تے کروڑاں دا مالک سا. میرے اگے پیچھے نوکر میرے چار چوفیرے میرے اردا گرد میرے ملازم تے خادم سن. میرے اشاریاں تے میرے کارخانے تے فیکٹریاں چل دیاں سن. میرے اشاریاں تے سارا نظام میرے گھر دا تے میری مارکیٹ دا چل دا سی. ہائے میری بد نصیبی ماں اغنا انی مالیا. او تیرا مال جڑا دنیا تے لکا لکا کے رکھ دا سے. نبی باغ دا ایک اور فرمان بھی سماعت فرما لو. مینوں یاد آیا میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے ہیں انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمان. نبی علیہ السلام فرماتے ہیں کئی ایسے بد نصیب بدبخت ہون گے دنیا تے مال لکا لکا کے بچا بچا کے چھپا چھپا کے سنبھال سنبھال کے رکھن والے تے ماڑیاں تے غریباں تے یتیماں تے مسکیناں دے حق تے ڈاکے مار کے اپنی آخرت تباہ کرنے والے. آج کیفیت کی ہے یہ سارا مال تے سارا پیسہ تے فیکٹریاں تے تیرے کارخانے ایک گنجے سپ دی شکل بن جائے گا. گنجے سپ دی شکل بن جائے گا. اگے اگے اے بد نصیب نسدا پھرے گا تے پیچھے پیچھے اے جاندا ہوئے گا تے نام لے لے کے پکار پکار کے کہے گا آنا مالوں کا آنا کنزوں کا. ہن میرے کو کیوں ڈرنا ہے ہن کیوں خوف زدہ ہے. میں کوئی ہور نہیں میں او ہوئی تیرا مال ہاں جنوں دنیا تے چھپا چھپا کے رکھ دا سے. تینوں اللہ دے راہ وچ خرچ کرن دی توفیق ہی نہ ملی. تیرا مال شرابیاں تے خرچ ہویا تیرا مال سانیاں تے خرچ ہویا تیرا مال جوے بازاں تے خرچ ہویا تیرا مال اللہ دیاں نافرمانیاں تے خرچ ہویا. اور ظالماں تو ساری زندگی اللہ تے اللہ دے رسول نال رابطہ جوڑن دی کوشش نہ کیتی. میں وہ تیرا مال جنوں دنیا تے چھپا چھپا کے رکھ دا سے. اج قرآن دا تے رون دا کوئی فائدہ نہیں. روندا تے آندا یا لیتہا کانت القاضیہ ما اغنا انی مالیا. آج میرا مال میری دولت کسے کام نہ آئے تے نال اندہ حالک انی سلطانیہ. اور میں تے بڑا بڑا وزیر صاحب سا میں تے بڑا بڑا حکمران سا میں تے بڑا بڑا بادشاہ سا. میرے اشاریاں تے چنگے تے مندے سارے کام ہوندے سن. ہائے میری بد
نصیبی، نہ میریاں دولتاں میرے کسے کم آئیاں تے نہ میرا اقتدار ہی کسے کم آیا۔ آج آرڈر مل گیا خذوہ فغلو اللہم لا تجعلنا منہم۔ اللہ تینوں تیری رحیمی دا واسطہ ہی سانو قیامت دے دن دی اے ذلت کو لو بچا کے رکھ۔ آج روندہ پیا تے آرڈر کیے اس بادشاہ دی طرفوں، اس حکمرانہ دے حکمران دی طرفوں، لاہوریو جتھے وکیل بھی کوئی نہیں تے جتھے اپیل بھی کوئی نہیں، جتھے اپیل بھی کوئی نہیں تے جتھے وکیل بھی کوئی نہیں، آرڈر مل جائے گا خذوہ فغلو، پھاڑلاس بے ایمان حکمرانوں، پھاڑلاس ظالم بادشاہوں جنہیں زمین تے رہ کے آنا ربکم العالی دے دعوے کیتے، زمین تے رہ کے ساڑیاں نافرمانیاں کردہ رہا۔ خذوہ فغلو، پھاڑ لو اس بدبخت کاروباری تاجر نو، پھاڑ لو اس ظالم بدبخت مولوی تے خطیب نو، وہ ساری زندگی ساڑیاں نافرمانیاں کردہ ظالمہ آگئے۔ اللہ فرماندے نے خذوہ فغلو، پھاڑ لو انو، ثم الجحیم صلو، ثم فی سلسلۃ ذرعہا سبعون ذراعا فاسلکوہ۔ ستر ہاتھ لمبیاں زنجیریں چ جکڑ کے تے بدبخت نو پٹھیاں کر کے جہنم دے وچ سٹ دیتا جائے۔ اللہ ساڑھے ساریاں دے حال تے رحم و کرم فرما۔ ربا زندگی تھوڑی ہے تے پاہمیں بہتی ہے، میرے مالکہ اپنی فرما برداری گزارن دی توفیق عطا فرما۔ ایسا نہ ہوئے کل قیامت دا دن تے یقین نہیں ہے، حشر دا دن یقین نہیں ہے، تے کہتے ایسا نہ ہوئے کہ ساری کائنات دے امام ساڑھے خلاف دعویٰ دائر کر دے۔ قرآن دا ایک اور مقام سماعت فرما لو، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَىٰ لَيْتَنِي لَمْ اتخذ فلانا خلیلا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ کتے خدا نخواستہ نبی پاک علیہ الصلوۃ والسلام ساڑھے خلاف رب دے دربار وچ دعویٰ نہ کتے دائر کر دے، اور احکم الحاکمین دی عدالت دے اندر نبی پاک علیہ السلام کئیاں بے نصیباں دے بارے آکھنا ہے۔ روز قیامت کیسی حضرت، روز قیامت کیسی حضرت، یا رب قوم جو میری، روز قیامت کیسی حضرت، یا رب قوم جو میری، چھوڑیا اینا قرآن دراڈا خاص کلام جو تیری، تے سونیا نہ اس نال ایمان لے آئے، نہ اس نال ایمان لے آئے، تے نہ کچھ عمل کمایا، ایک قد میری امت وچوں بندے بار خدایا،
اے میری امت ہوندے جے اے میری امت ہوندے سنت عمل کمان دے دور کرو اے میرے کولوں ٹولے بدعتیاں دے میرے یا ربا اج انہاں دی نسبت یا رب اج انہاں دی نسبت یا رب میں اے حکم سناندا نہ اے میری امت وچوں تے نہ میں نبی انہاں دا جے میری امت ہوندے جے میری امت ہوندے سنت عمل کمان دے دور کرو اج میرے کولوں ٹولے بدعتیاں دے اللہ ذو الجلال دا دربار لگا زمین تانبے دی تے آسمان دا سورج اج سورج سینکڑوں نہیں ہزاراں میل دے فاصلے تے دور ہے گرمی دا سیزن ہوندا اے سی صاف کر لو پکھے ٹھیک کر لو گرمی آ رہی ہو دا انتظام کرنا تے کئی ہزاراں میل دے فاصلے تے سورج تے جدن 1 میل دے فاصلے تے ہوئے گا عربی اے سرمے دانی والا جڑا سرمچونس اکھاں سرما پان والا اینو بھی میل آندے نے تے چلو اے میل نہ بھی ہوئے پیمائش والا میل بھی ہوئے تے کتھے کروڑا میل تے کتھے 1 میل 1 میل دے فاصلے تے سورج ہوئے گا زمین تانبے دی بن چکی ہوئے گی انسان پوج دینے پہ 50,000 سال دا 1 دن ہونا تے کسے نو اپنی تھاں تو پیر چکن دی جرت نہیں ہونی 50,000 سال دا دن نبی علیہ السلام کو پوچھا گیا حضور مومن بندے میرے آقا علیہ السلام فرماندے نے جنہ اللہ دی من کے اللہ دی زمین تے رہنے انہاں واسطے 50,000 سال دا دن انج ہوئے گا جویں ایک فرضی نماز ادا کیتی ہے دعا کرو اللہ سانو بھی وچ شامل فرما لے آمین تے کہہ دے ہو 50,000 سال دا دن تے جیڑے اللہ والے نے انجے جی میں فرضی نماز پڑھ کے فارغ ہوئے نے رب العالمین انہاں نو اپنی رحمت دا صاحبان عطا فرما دیں گے میرے پاک پیغمبر علیہ السلام تے اسے واسطے رب العالمین نے قرآن نازل فرمایا 2 طرح دے لوگ 2 طرح دیاں جماعتاں یوم نحشر المتقین الی الرحمن وفدا عزت نال تکریم نال عظمت نال پروٹوکول نال مومنانو اللہ دے دربار وچ لے آندا جائے گا وَنَسُوقُ الْمُجْرِمِينَ إِلَى جَهَنَّمَ وِرْدًا تے دشمناں نافرماناں نو رب العالمین دے دربار دے اندر ذلیل و رسوا کر کے لے آندا جائے گا او دن فیصلے دا دن ہے تے اے دعا کریا کرو اللہ سانو سانو یقین دے اس تو ود کے کی ہو سکتا کہ تیرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا رب کسے تے ظلم نہیں کر دے ربا ساڑے گناہ ساڑے عیب ساڑیاں برائیاں ساڑیاں غلطیاں یا اللہ انہاں وال نہ ویکھی اپنے محبوب دا امتی سمجھ کے اپنا پیارا سمجھ کے اللہ سانو سارے انو معاف فرمانا اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمانا صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم
وَنَحْنُ عَلَىٰ ذَلِكَ مِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ صاحبوں اور عزیز ساتھیوں، الحمدللہ اس چٹیل میدان تے اللہ نے کتنا بڑا توحید و سنت دا مرکز الحمدللہ بنا دیتا ہے۔ میں سمجھنا جتھے پیسیاں دی بڑی ضرورت ہوندی ہے، چندے دی فنڈ دی بڑی ضرورت ہوندی ہے، چندے نالوں زیادہ فنڈ نالوں زیادہ اخلاص دی ضرورت ہوندی۔ اور میں سمجھنا کہ میری جماعت دے عظیم مبلغ اور عظیم خطیب سرمایہ جماعت حضرت مولانا قاری محمد آصف ربانی حفظہ اللہ، میرا بیٹا ہے قاری محمد آصف ربانی، اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے۔ حقیقت بات ہے وے کہ اسی تے گزار بیٹھے ہیں تے ہن انہاں کولوں دعا کرو اللہ زیادہ تو زیادہ دین دا کم لے، اور اللہ انہاں نو اور زیادہ استقامت نال دعوت دین دا کم کرن دی توفیق عطا فرمائے۔ اور میں اس حوالے نہ سمجھنا کہ آصف ربانی بڑے خوش نصیب نے، انہاں نو ٹیم رب نے مخلص عطا فرمائی۔ ساڈے بھائی محمد افضل مغل صاحب، صابری صاحب اور انہاں دے دیگر دست و بازو رفقا، اللہ انہاں ساریاں دیاں محنتاں محبتاں نو قبول فرمائے۔ اتنا عظیم الشان اللہ دی توفیق نال اے مرکز ویندیاں انجے جویں زمین چو اگ پہ ہے، ہاں دنہ مہینے الحمدللہ اللہ نے رونقاں لاتیاں نے، ورنہ مسجد دا کمرہ پا کے ساری عمر لنگ جاندی ہے۔ تے میں سمجھنا اے تواڈے دوستاں دا پیار ہے، تواڈی محبت ہے، اللہ دے اندر اور اضافہ فرمائے۔ اور پھر مزے دی بات ہے کہ محترم ربانی صاحب فرما رہے سن الحمدللہ ساڈے مرکز تے کوئی